الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے سارے حضرات۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیک یا نبی اللہ۔ حضور دائے غلام سونا بلال جس دا نام سونا۔ کل راتی نواں کلام لکھو آیا یہ پہلے پڑھیا بھی کسی نہیں، پہلی مرتبہ پڑھ لگا۔ حضور دائے غلام سونا بلال جس دا نام سونا۔ سارے مل کے آکھو حضور دائے غلام سونا بلال جس دا نام سونا۔ سارے محبت آکھو حضور دائے غلام سونا بلال جس دا حضور دائے غلام سونا بلال جس دا نام سونا۔ ملک بھی کر دے ان رشک جس تے بلال دائے مقام سونا۔ ملک بھی کر دے ان رشک جس تے بلال دائے مقام سونا۔ حضور دے عشق دا ہمیشہ بلال پیتا اے جام سونا۔
حضور دے عشق دا ہمیشہ بلال پیتا اے جام سونا میں عشق تیرے تو صدقے جاواں میں عشق تیرے تو صدقے جاواں تیرا بلال امام سونا میں عشق تیرے تو صدقے جاواں تیرا بلال امام سونا سارے مل کے آکو حضور دائے غلام سونا بلال جس دا انام سونا نبی لئی مارا جکھا دیاں نے خدا دیتا انام سونا جی حضور واسطے مارا کھا دیاں نے تو رب مقام بھی تے ویکھو نا پھر کڈا اونچا عطا کیتا ہے نبی لئی مارا جکھا دیاں نے خدا دیتا انام سونا اس صدقہ عشق بلال دائے عظیم دائے کلام سونا اس صدقہ عشق بلال دائے عظیم دائے کلام سونا حضور دائے غلام سونا بلال جس دا انام سونا اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء وہ بیلیو اے حضور دے نام نے حضور دا نام سن کے آکھیا کرو سبحان اللہ فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگوں بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات گرامی آج دا دن جمعۃ المبارک دا بڑی عظمتاں اور شانہ والا ہے کیونکہ جمعہ شریف دا دن دے متعلق رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے حضور نے ارشاد فرمایا جمعہ مسلمانہ دی عید دا دیڑ ہے اور آج دا جمعہ جس طرح جناب دے علم چے کہ اشتہارات دے ذریعے تو سن دیکھے ہے کہ آج دے جمعہ شریف دا موضوع ہے عاشق رسول صحابی رسول حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میں آ رہا سا تو آندے آندے موبائل تے میں ایک پوسٹ دیکھی وہ دیکھ کے ہور ایمان وجد کرن لگ پیا کہ آج دا دن کسی ہور اہمیت دا بھی حامل ہے آج 4 جنوری کتنی ہے بولو صحیح کیڑی تاریخ ہے 4 ہی ہے نا جی
میں کہ میں نہ بھول جاؤں 4 جنوری یاد ہے اج دے دن وچ کی ہویا سی ماشاءاللہ کوئی اکا دکا بندے نو یاد ہے اج دے دن غازی ناموس رسالت غازی ملک ممتاز حسین قادری صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے شیطان تاثیر نو واصل جہنم کیتا سی انشاءاللہ آخر دے اندر 1-2 منٹ آپ دے حوالے نال بھی عرض کرانگا دوویں سرکار دے عاشق نے قرآن پاک دے چند الفاظ جناب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ اللہ کریم ارشاد فرماندہ ہے جدوں انہاں کافرانوں کیا جاندہ ہے کہ تسی انج ایمان لے کے آؤ جی میں انہاں لوکاں نے ایمان لے آندہ ہے قالو اوگو کہندے نے علماء نے اس دے متعلق لکھیا وَإِذَا قِيلَ لَهُمْ جب ان سے کہا جائے لہم دے متعلق علماء نے مختلف اقوال بیان فرمائے فرماندے نے ایک تیس تو معنی اے بھی لیا جا سکتا ہے کہ جدو انہاں کافرانوں کیا جاندہ ہے دوسرا معنی اے کہ جدو انہاں منافقانوں کیا جاندہ ہے کہ انج منو جی میں انہاں لوگاں نے منے ہیں او کافر یا منافق دووے اس تو مراد لے جا سکتے فرمایا جدو انہاں کیا جاندہ ہے نا بھئی انج ایمان لے کے ہو جی میں انہاں لوگاں نے ایمان لے کے آندہ ہے اچھا آمن الناس دے متعلق بھی حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے بڑی پیاری تشریح بیان فرمائی اور دیگر محدثین اور مفسرین نے بھی لکھیا فرماندے نے آمن الناس تو مراد کی ہے فرمایا اللہ کریم فرماندہ ہے انج ایمان لے کے آؤ جی میں ابو بکر صدیق نے ایمان لے کے آندہ ہے جی میں سیدنا حضرت فاروق اعظم ایمان لے کے آئے نے جی میں سیدنا عثمان غنی ایمان لے کے آئے نے جی میں سیدنا مولا علی شیر خدا ایمان لے کے آئے نے جی میں سیدنا بلال حبشی حضرت عمار ابن یاسر ایمان لے کے آئے جدو انہوں نے کیا جاندہ ہے نا تسی انج ایمان لے کے آؤ جی میں انہوں لوگاں نے ایمان لے کے آندہ ہے یہ اگو کی کہندے نے منافق اور کافر ایک کہندے نے قالو کہندے نے انؤمنو کیا ہوں اسی انج منی ہے کما آمن الصفحہ معاذ اللہ استغفر اللہ کہندے نے اسی ہوں انج من لیے جویں نہ بے وقوفاں نے منے اچھا مفسرین کرام نے ایک بڑا پیارا نفیس جملہ لکھیا فرماندے نے اس صحابہ نو بے وقوف کیوں آندے سن وجہ کی سی فرماندے نے ایدی وجہ ایسی جدو انہوں نے صحابہ نو نبی پاک دی تعظیم کردیاں ویکھیا کہ تعظیم کردیاں اس حد تک چلے گئے نے کہ مصطفیٰ کریم علیہ السلام دے جسم نہ لگنے والا پانی زمین تے نہیں ڈگن دیں دے حضور دے منہ مبارک چو نکلنے والا لواب دہن زمین تے نہیں ڈگن دیں دے ہتھاں تے مل کے اپنے چہریاں تے مل دینے او اونا دی اے محبت نو ویکھ کے آندے سانے بے وقوف نے انہوں نے جدو آکھے نا سی بے وقوف سان دی طرح ایمان لے کے آئیے تو اللہ کریم نے کی ارشاد فرمایا اللہ نے فرمایا اللہ خبردار سن لو انہم ہم الصفحاء ولیکن لا یعلمون فرمایا سن لو جڑے میرے حبیب دے غلامانو بے وقوف آندے پہ ہونا فرمایا تو انہوں پتہ ہی نہیں ہے نا دی عظمت دا تسی آپ بے وقوف ہو تسی خود بے وقوف ہو ولیکن لا یعلمون فرمایا لیکن تو انہوں علم نہیں تسی جان دے نہیں تو گرامی قدر حضرات اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اندر صحابہ دے مننے دا انداز قرآن اچھ بیان فرمایا کہ ایک کسوٹی رکھ دی تھی لوگاں واسطے فرمایا اگر مننا چاندے ہو تو انج منو جی میں نبی دے یارانے منے ہویا ہے ایک بڑی درہ گوڑیاں تو ہاتھ اللہ کے سبحان اللہ دے آکھو عاشق دا ذکر کرنا ہے پھر مچل کے بولو درہ کوری سبحان اللہ اللہ کریم نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ الصُّفَحَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ الصُّفَحَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ اللہ
کریم فرماندا جدوں انہاں منافقاں نوں آکھیا جاندا ہے انج منو جویں نبی دے غلاماں نے منیا ہے، جویں ابو بکر صدیق نے منیا ہے، جویں فاروق اعظم نے منیا ہے، جویں عثمان غنی نے منیا ہے، جویں مولا علی نے منیا ہے، جویں بلال حبشی نے منیا ہے، جویں عمار ابن یاسر نے منیا ہے۔ گویا رب دسنا چاہتا ہے کائنات والےو مینوں تے ایمان بھی انج دا قبول ہے جویں دے نبی دے یاراں دا ایمان ہے۔ مینوں ایمان انج دا چنگا لگدا ہے جویں دا حضور دے غلاماں دا ایمان ہے۔ آدھرا او دی ایک جھلک تیرے سامنے آج رکھنا چاہنا وا کہ کنج دا ایمان لے کے آندا۔ ہم مکے دی اندر ایک بندہ ہے جدا نام ہے ربا، بیوی دا نام ہے حمامہ، بندے دا نام ربا، بیوی دا نام حمامہ۔ اللہ نے انہاں نوں ایک پتر دیتا، انہاں نے اپنے پتر دا نام رکھیا بلال۔ چونکہ ڈیٹیل اچھ نہیں جانا چاہتا، اختصاراً بس سرچ کرنا چاہنا، ورنہ میں حضرت بلال دے والدین دے ذکر چھیڑ دیں تو جمعہ دا ٹائم تھے لنگ جائے، لیکن گل آج حضور دے عاشق دی کرنی ہے۔ محبت نہ سارے مچل کے بولو ذرا سبحان اللہ۔ بڑی معذرت نہ میں بڑا مست جیا بندہ تے چہرے تے وٹ وٹ چنگے مینوں تانوں پتہ نہیں لگ دے، خوشی نال محبت نہ لاکھو سارے سبحان اللہ۔ بندے دا نام ہے ربا، بیوی دا نام ہے حمامہ، حمامہ تے ربا نوں اللہ نے پتر دیتا، انہاں نے پتر دا نام رکھیا بلال۔ بلال بلال ہن میری طرف توجہ رکھو تے لطف آئے گا، نام رکھیا بلال۔ پیر ناصر صاحب بلال جڑا ہے لفظ بالا لن چو نکلیا ہے، بالا لن ایدہ معنی ہے تر رہنا۔ لفظ بلال اے بالا لن چو نکلیا ہے جدا مانے تر رہنا۔ میں کیا ماپیاں نے پتر دا نام بلال رکھت دیتا، پر ماپیاں نو پتہ نہیں سی جڑا ساڑھے گھر وچ پتر آیا ہے انہیں محمد کریم دے عشق وچ سرا تاری رہنا ہے، جنہیں محمد کریم دے عشق دی اندر صدا تر رہنے تر رہنے تر رہنے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ جدوں پروان چڑھے تے وکدیاں وکاندیاں وکدیاں وکاندیاں، کدی کسے دی نوکری کدی کسے دی نوکری، کدی کسے دے غلام کدی کسے دے غلام، وکدیاں وکاندیاں مکے دی منڈی دے وچ آ گئے۔ امیہ بن خلف نے آپ نو خرید لیا۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں میں امیہ بن خلف دے گھر وچ آیا، امیہ بن خلف اپنے دوجے نوکراں نالوں زیادہ میرے تے شفقت کردا سی۔ آپ فرماندے نے امیہ بن خلف انہیں میری ڈیوٹی لا دیتی، آندا اے بلال اے ویک سامنے ساڈا بت خانہ ہے، اس کمرے دی اندر اساں اپنے خدا رکھے ہوئے نے، تیری ڈیوٹی ہے وے انہاں پتاں دی اگے جڑے دیوے پے ہوندے نے انہاں دے وچ تو تیل پا کے اگ لانی ہے۔ حضرت بلال حبشی فرماندے نے میں او دیویاں دے وچ تیل پاندا رہیا، اگ بالدا رہیا، فرماندے نے مدتاں انجی گزردیاں جا رہیاں نے۔ فرماندے نے ایک دن پتاں دے سامنے بیٹھ کے اے پتاں والوں ویکھدیاں ویکھدیاں میرے دل وچ خیال آیا، میں نظر آسمان وال اٹھا کے آکھیا یا اللہ کدوں تک انہاں پتھراں دے خداواں اگے سر جھکاندے رہواں گے، یا اللہ کوئی تے ہستی ایسی گھل دینا جڑی انہاں پتاں والوں کڈ کے اسلام وال لے جائے۔ فرماندے نے وقت گزردا رہیا۔ حضرت بلال حبشی دی سیرت دی اندر اے جملے اے روایات بھی موجود نے۔ حضرت بلال حبشی فرماندے نے پھر ایک ویلا ایسا بھی آیا جدوں میری ڈیوٹی اے جانور چران تے لگ گئی، فرماندے نے ہاتھ دے اندر میں چھڑی پھڑ کے جنگل دے اندر میں جا کے جانور پیا چگاندا سا۔ فرماندے نے جانور چگاندیاں چگاندیاں میں عربی دے شعر پڑھنے شروع کیتے، عربی زبان
قرآن دے جدوں میں شیر پڑھے ہن ہے حبشی النسل ہے حبشی جب پڑھ دے عربی دے شیر نے جدوں بلال حبشی نے شیر پڑھے آواز بڑی سونی آواز نہ جدوں عربی دے شیر پڑھے آپ دی آواز جدوں پہاڑیاں نہ ٹکرائی جدوں اتلی فضا وچ پہنچی ہے اے مالک کائنات دی طرفوں آواز آئی اے بلال اج ہاتھ وچ ڈنڈا پھڑ کے اے جانور چار دیاں اج عربی دے شیر پیا پڑھنا ہے فکر نہ کر بس تھوڑے جے دناں دی گل ہے گلا تیرا ہوئے گا نہ میرا تے میرے یار دا ہوئے گا فکر نہ کر بس تھوڑے جے دناں دی گل ہے آج تے ہاتھ چ ڈنڈا پھڑ کے جانور چارنے نالے عربی دے شیر پہ پڑھنا تھوڑے دنوں تو بعد اے تیرا گلا ہوئے گا نہ میرا تے میرے حبیب دا ہوئے گا لو جی وقت گزردا رہا وقت گزردیاں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ایک دن میں اپنے مالک امیہ بن خلف دے نال توجہ ہے سارے ہیں ٹائم دیاں تناباں کھچیاں جا رہی ہیں تے میں اپنے موضوع اللہ بھی بیکھ رہا کہ جے گل شروع بھی نہیں کی تھی تدہ ٹائم لنگ بھی گیا سبحان اللہ اولی اولی آکھو ایک باری حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اپنے مالک امیہ بن خلف دے نال میں ایک دن اپنے مالک دے پیچھے چلدا جا رہے ہیں میرا مالک آیا کعبے دے وچ کعبہ شریف حرم دے وچ فرماندے نے اوتھے جننے مکے دے سردار سن نا وہ سارے ایک جگہ تے کٹھے ہو کے بیٹھے سن تے غلام سارے پیچھے ہو کے مالکاں تو پیچھے ہٹ کے بیٹھے سن حضرت بلال حبشی فرماندے نے میں انہوں نے دیکھ رہا ہاں کہ جڑے نا چودھری آندے جاندے نے تے کٹھے ہو کے بیٹھتے جاندے نے تے غلام پیچھے ایک جگہ تے کٹھے ہوندے جاندے نے اچانک فرماندے نے میرے کناں دے وچ ابو سفیان دی آواز آئی حضرت بلال حبشی فرماندے وہ بڑا گرجدار آواز دے نال بولیا فرماندے نے میں جدوں سر چک کے ویکھیا نا تو میں ویکھدا کی ہاں کہ ایک بندے نو کچھ بندیاں نے پھڑے ہیں ان کٹ دے لے آندے مار دے لے آندے تے لیا کے کعبے دے قریب ایک بت نصب سی اس بت دے کول لیا کے نا تے اس بندے دا سر آندے نے اے دے سامنے جھکا تے نالے انہوں مار دے انہوں کہندے نے دے سامنے سر جھکا وہ جدو انج سر تھلے کر دینا تے وہ انج کڑک کر کے اپنی تون سیدھی کر چھڑدا ہے وہ کہندا گل سنو اس سر کٹ تے سکدا ہے اے دے اگے چوک نہیں سکدا اے سر کٹ تے سکدا ہے مگر اے دے اگے چوک نہیں سکدا حضرت بلال حبشی فرماندے نے اسی جننے غلام بیٹھے سن سارے نے ادھر توجہ کیجیے اے بندے نو مار دے پہنے وجہ کی ہے فرماندے نے ابو سفیان نے پھر ایک جملہ بولیا ابو سفیان کہنے لگے جا سوئی تیرا نبی کی آندا ہے وہ جس بندے نو مار پہندی سی او دا نام سی حضرت سیدنا عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ عمار بن یاسر انہوں نے ابو سفیان کہندا دس تیرا نبی کی کہندا ہے تو حضرت عمار بن یاسر فرمان لگے میرے نبی یہ فرماندے نے کہ اللہ دی نظر سب انسان برابر نے اللہ دی بارگاہ چ مقام او دا اچا جڑا تقوی والا زیادہ ہے باقی انسان برابر نے حضرت بلال حبشی فرماندے نے جدوں میں عمار بن یاسر دا جملہ سنیا میرے پیراں تھلو زمین نکل گئی فرماندے نے میں حیران ہویا میں کیا ہوئے کائنات کوئی انج دا بندہ بھی ہے جڑا امیر غریب نو سارے نو آکھے اکو جائی نے آپ فرماندے نے میں جملہ سنیا پیراں تھلو زمین نکل گئی فرماندے نے اتنی دیر نو میرا مالک امیہ بن خلف بھی عمار بن یاسر دے کول چلا گیا تے جا کے کہنے لگا ہاں بھائی دس ہاں کی آندہ تیرا نبی تے عمار بن یاسر نے پھر وہی جملہ دہرایا حضرت بلال حبشی فرماندے نے مینوں نہیں سی پتا ہن تھوڑی دیر بعد ہون کی والا ہے فرماندے نے اچانک میرے مالک امیہ بن خلف نے مینوں آواز دیتی اے بلال میں دوڑدا ہے میں کہا جی مالک ایتھے کھڑا ہو جا حضرت بلال حبشی فرماندے نے میں اپنے مالک دے قریب کھڑا ہو گیا تے میرا مالک کہن جو عمار بن یاسر والو وے کے کہندا دس ہاں اے کون ہے حضرت عمار بن یاسر کہندے نے تیرا غلام ہے میں کون ہاں تو اے دا مالک ہے اچھا اے دس اے دے وچ تے میرے وچ کوئی فرق ہے
حضرت عمار بن یاسر فرماندے نے میں تینوں پہلے دسیا میرا نبی فرماندا ہے اللہ دی نظر وچ انسان سب برابر نے اللہ دی بارگاہ چ مقام او دا اچا جڑا تقوی والا زیادہ ہے بس حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے جدوں اتنا جملہ عمار بن یاسر نے بولیا نا کہ میرے مالک امیہ دے ہاتھ دے وچ سی کوڑا سی مالک دے ہاتھ وچ انہیں جلدی دے نال کوڑا انج میرے ہاتھ وچ دیتا مینوں کہندا بلال ایک کوڑا پھڑ ایک کوڑا لے کے نا اس عمار دے منہ تے اتنے کو کوڑے مار کہ عمار بولن جوگا نہ رہے اتنا مار حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اس ٹائم حضرت سیدنا عمار بن یاسر زمین تے لیٹے ہوئے سن انہاں ماریا اتنا سی کہ آپ زمین تے لیٹے سن فرماندے نے انہاں دا چہرہ بھی انج زمین وال سی جدوں میرے مالک امیہ نے آکھیا نا یہ دے منہ تے کوڑے مار فرماندے نے رب دی عزت دی قسم انج دا عشق میں پہلی باری زندگی چ ویکھیا سی جدوں میرے مالک نے آکھیا نا یہ دے منہ تے انہیں کو کوڑے مار کہ اے عمار اج تو بعد بولن جوگا نہ رہے فرماندے نے میں دیکھ کے حیران ہویا ادھر میرے مالک نے کوڑا میرے ہاتھ وچ دیتا حضرت عمار چونکہ زمین تے لیٹے سن تے انج ہاتھ سن اگلے پاسے تے زمین دے اوتے لیٹے سن چہرہ آپ دا زمین والے پاسے سی جدوں میرے مالک جملہ بولیا نا تے عمار بن یاسر نے اپنے ہاتھاں دے اوتے انج پار پا کے نا تے انج اپنا منہ چوک کے میرے ول کہندے نے لے حاضر ہے جے یار پیچھے پیندی ہے تے پھر مار ہائے جے یار پیچھے پیندی نا پھر اج آن دے مار سیدنا بلال حبشی فرماندے نے جدوں میں عمار ابن یاسر دا جذبہ ویکھیا ہے فرماندے نے میں ویکھیا عمار ابن یاسر نے جدوں اپنا چہرہ بلند کیتا ہے کہ میرے والے ویکھ کے کہندے نے اے بلال اج مار جتنا مار نہیں رج کے مار لے عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اتنا جملہ ارشاد فرمانے تو بعد اپنی اکھاں بند کر لیاں بلال حبشی کہندے نے جدوں حضرت عمار نے اکھاں بند کیتیاں نے تے میں ویکھیا عمار دے ہونٹ حرکت کرن لگ پے عمار ابن یاسر پڑھ دے نے لا الہ ماشاءاللہ ایک سن لو ایک باری حدیث دی بچوندہ جڑا بندہ انج کلمہ شریف پڑھے اللہ دے 4000 کبیرہ گناہ معاف کر دے تی عرض کیتی کی جی اس بندے دے اپنے نہ ہون فرمایا پھر اللہ تعالیٰ دے رشتہ داران دے گناہ معاف کر دے تو جے رشتہ داران دے بھی نہ ہون پھر اللہ امت محمد مصطفیٰ دے گناہ معاف فرما چھڑ دے سینے دا ٹل لا کے میرے نال مل کے آکھو پڑھو کلمہ کر کے ہوش میاں مارے رحمت رب دی جوش میاں کیوں بیٹھے ہو خاموش میاں کہو لا الہ حق لا حضرت بلال حبشی فرماندے نے جدوں میں حضرت عمار دی ایک کفیت ویکھی ہے حضرت عمار دا جدوں میں اے جذبہ تے عشق تے پرید تے پریم تے محبت جدوں میں ویکھے فرماندے نے کوڑا میرے ہاتھ وچ سی فرماندے نے میں عمار بن یاسر دا عشق ویکھ کے جلدی دے نال کوڑا پھڑ کے انج زمین تے چوک کے ماریا جدوں میں کوڑا زمین تے سٹیا ہے عمار بن یاسر نے جلدی دے نال کوڑے نو چکیا چوکے میرے ہاتھ وچ دے کے آندے نے نا تو انج نہ کری تو کوڑے مار لے کہ تو نہ مارے گا اینا تینوں مارنے فرماندے نے جدوں دوسری مرتبہ میرے ہاتھ وچ پھڑایا ہے فرماندے نے میں پھر چوکے زمین تے سٹ دیتا عمار بن یاسر نے پھر اٹھا کے مینوں دیتا حضرت بلال کے دل فرماندے نے جدوں تیسری مرتبہ کوڑا چوک کے میرے ہاتھ وچ دیتا ہے میں پھر چوک کے زمین تے مار کے میں آکھیا یا مار آج اینا کلو جو ہندہ کر لین آیا مار جڑا کلمہ تو پیا پڑھنا ہے میں بھی ہوئی کلمہ پکارن لگا
عمار جڑا کلمہ تو پیا پڑھنا ہے میں بھی اوہی کلمہ پڑھن لگا فرماندے نے جدوں میں یہ جملہ بولیا ہے میرے مالک امیہ بن خلف نے قہر آلود نگاہاں نال میرے والوں ویکھیا کہ ویکھ کے کہن لگا او کالیا تیرے وچ بھی اتنی جرت آ گئی ہے کہ اپنے مالکاں دا حکم تو او دی نافرمانی کرے آپ فرماندے نے میرا مالک مینوں بول کے آندا تو اج ذرا دوپہر ہو لین دے کل ذرا دوپہر ہو لین دے تینوں پھر دساں گا تیری تھوڑی جی تربیت کرنے والی رہ گئی ہے فرماندے نے جدوں میرا مالک شام نو لے کے گھر مینوں واپس آیا ہے فرماندے نے رات بیتی جدوں دن چڑھیا فرماندے نے جدوں میں اپنی اکھاں کھولیاں نے کہ میں ویکھدا کیاں امیہ بن خلف بھی کول کھلوتا ہے او دے ہور کچھ نوکر بھی میرے قریب کھلوتے نے امیہ نے آکھیا جلدی کرو اس بلال دی کمر تو قمیض اتار دیو حضرت بلال فرماندے نے میری قمیض اتار دیتی گئی میرے ہتھاں وچ ہتھ رسیاں بن دتیاں پیراں نو بن دتا گیا فرماندے نے مینوں بن کے ایک رسی دے نال ایتھوں سینٹر وچوں بنیا تے بن کے امیہ آکھن لگا انج کرو اینوں کسیٹ کے مکے دے چوک وچ لے جاؤ تے اوتھے جا کے اینوں مارو اینوں پتہ لگے مالک دی نافرمانی کیویں کری دی ہے حضرت بلال مسکرا پے فرمایا او مالک گل سن لے ایک جان دا مالک ہوندا ہے ایک دل دا مالک ہوندا ہے تو میری جان دا مالک ہے دل میں محمد مصطفیٰ نو دے چکے ہوں تو میری جان دا مالک ہے اللہ تو میری جان دا مالک ہے تو مول خریدے ہے پر دل میں محمد مصطفیٰ نو دے چکے ہیں اللہ حضرت بلال حبشی فرمانے نے مکے دے چوک وچ لیا کے مینوں لٹایا غلاماں دے ہتھاں وچ کوڑے میرے جسم تے کافر کوڑے برساندے نے مینوں کہندے نے چھڈ کلمہ حضرت بلال حبشی فرماندے نے جدوں مینوں کوڑے مار دے نے تے میری زبان چوں نکل ہے اللہ احد و رسولہ احمد اللہ احد و رسولہ احمد اللہ احد رسول احمد نے اللہ احد رسول احمد نے حضرت بلال حبشی فرماندے نے اے صداواں ود دیاں گئیاں روزانہ کافر مینوں چوک وچ لیا کے مار دے نے کوئی بٹے ماردا ہے کوئی ڈنڈے ماردا ہے کوئی تھپڑ منہ تے ماردا ہے کوئی مینوں ٹھٹے ماردا ہے بلکہ علماء نے تے اپنی اپنی کتب دے اندر اتھوں تک الفاظ لکھے نے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے ایک دن ایسا آیا اے میرے مالک امیہ نے نوکرانو آکھیا آندہ کنڈے کٹھے کر کے لے ہو تے لیا کے اس گلی دے بچ بچھا دیو تے بلال دی کمر تو قمیض اتار دیو فرماندے نے میں اے سارا منظر اپنی اکھاں نال ویکھدا رہیا اے غلاماں نے ایک ککراں تو کنڈے لیا کے اس گلی دے وچ بچھا دیتے تے جدوں کنڈے گلی وچ بچھائے نے امیہ بن خلف آندے ہونے جو کرو اے دی کمر تو قمیض اتار کے ہاتھ وچ رسی بن دیو اے پیران دی وچ رسی بن کے اس گلی وچ اینو کسیٹو اے دے سینے دے اتے چکی دا پاٹ رکھ دیو حضرت بلال حبشی فرماندے نے اے جیوں جیوں کافر مار دے نے عشق وچ ترقی ہوندی جاندی ہے جیوں جیوں کافر مینوں مار دے نے فرماندے نے میرا عشق وددا جاندا ہے عشق وچ ترقی ہوندی جاندی ہے عشق وددا جاندا ہے خدا دی عزت دی قسم ہے اے عشق فتوے نہیں پوچھدا پیر ناصر صاحب عشق دی کسے مفتی کولوں جا کے فتوا نہیں پوچھدا عشق دا اپنا نوے کلئی انداز ہے بلکہ دل والے دے آکھیاں دا عشق کردا ہے اپنی اے مرضی دے کم نہ اراوے خدا نہ قراوے خدا عشق کردہ اے اپنی اے مرضی دے کم نہ اراوے خدا نہ قراوے
خدا جتھے چاوے جھکا دے عاشق دا سر جتھے چاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا حضرت بلال حبشی فرماندے نے چوک وچ لٹا کے سینے تے بدنی پتھر رکھ دیندے نے تے منو بول کے کافر آندے نے بلال چھڑ دے کلمہ فرماندے نے میں کیا ہو کافرو کیڑیاں سوچاں وچ پئے ہوئے ہو اے منو مار مار کے آندی ہو کلمہ چھڑ دے او کافرو سن لو رب دی عزت دی قسم ہے اے میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیو ادیاں وچوں لا الہ الا اللہ دی آواز آئے گی ادھے حصے وچوں محمد رسول اللہ دی آواز آئے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ماریا اور کتب تواریخ ایسے جملے بھی موجود نے دل دہلا دینے والے حضرت بلال فرماندے نے رون لینا رون تے رون لانی اگ رون اگ لا کے نا تے اس رون دے وچ میرا منہ دے دینا کر او دا کوڑا توں جدو چڑھنا تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ کھانسی لگنی تے ہاتھ آپ دے چونکہ بجے ہوندے سن انج مشکاں پیچھے بن دینیاں کرنیاں پیرانوں بن دینا تے کہنا بلال اجے بھی ویلا ہی تے آپ نے فرمانا مار لو جنہ مار دے ہو ٹیل لا لو تسی بھی آج ٹیل لا لو بلال کلمہ چھڑ دا کیوں نہیں تینوں مارنے یا تو سگوانا ہور مار فرماندے نے اجے تے میری تمنا پوری نہیں ہوئی کیوں فرماندے نے تمنا تے اے وے تسی مار دے ہو وہ تے یار آ جائے آئے ہائے ہائے تسی مار دیو وہ تے محبوب آ جائے آ کے صرف اینا ہی پوچھے سنا بلال کی حال ہے تیرا میری تمنا ہے کہ مار پہندی ہوئے کہ محبوب آ جان کہ آ کے پوچھن سنا بلال تیرا کی حال ہے فرمایا میرے عشق دی معراج ہو جائے گی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو کتب تواریخ اور سیر والا لکھیا کہ زمین دے اتے کولے رکھ کے نا کولے گرم کوئلے رکھ کے زمین تے اونا کوئلیں دے اتے آپ نے لٹا دینا کرنا جسم وچوں توں نکلنا جسم جل جانا کرنا حضرت بلال حبشی نو اتنیاں سخت تو سخت ترین صدامہ دیتیاں کہ بلال چھڑ دے فرمایا نہیں چھڑنا کہ سجنا جدوں اس عقیدت تے محبت نال مصطفیٰ دا دامن پھڑیا کہ رب دی بھی رحمت نے مسکرا کے آکھیا کائنات آلیو اگر مننا جے تے انج منو جی میں نبی دے یاراں نے منیا ہویا اے طریقہ جے مننے دا مننے تے اس طریقے نہ منو جی میں حضور دے غلامہ نے منیا حضرت بلال حبشی نو مار پہندی روزانہ کافر مار دیں ایک دن چوک دے وچ کافر مار دے سن پہتے امیہ بن خلف کول کھلوتا تقریب تو برکہ بن نوفل گزرے البدایہ ون نہایہ دے اندر ابو الفدا اماد الدین ابن کثیر نے لکھیا کہتے ہیں کولو برکہ بن نوفل گزرے تے وہ کیا کھن لگا اوہ امیہ اینو نہ ماریا کرے نا کیوں مارنا ہے انہیں کیا انہیں اپنے مالک نہ غداری کی تھی ورقہ بن نوفل دا جواب سنو نہ کیا گل سنو میاں اگر اے بلال تیری مار کھاندہ کھاندہ مر گیا نا تو رب دی قسم میں اس بلال دی قبر بناواں گا جملے قابل توجہ اس بلال دی میں قبر خود بناواں گا اور قبر بنا کے لوکاں نو آکھاں گا اوے آؤ ایسا بندے دی قبر دی زیارت کرو جڑا دی قبر تے آئے گا رب انہوں بھی مالا مال فرما چھڑے گا کہ اپنے عشق دے وچ صادق رہے آئے حضرت بلال حبشی نو روزانہ کافر مار دیں روزانہ ایک دن کولوں تاجدار صداقت گزرے عاشق دے کولو جدو عاشق گزرے آنا دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبران حضرت ابو بکر صدیق کولو دی گزرے ویکھیا مار پہنی آپ نے کول بے کے فرمایا بلال جی جناب تینوں پتہ ہے نا اجے تعداد کاٹے اجے کاٹے تعداد مسلمانہ دی انج کریا کر کلمہ پڑھ لے کر پر ہولی ہولی پڑھیا کر
ہولی ہولی کلمہ پڑھ لیا کر صدقے جاواں بلال تیرے عشق تو ہی. آپ بول کے کہندے نے کی فرما رہے ہو تسی کہندے پے ہولی پڑھا. فرمایا ہاں موقع دی مناسبت ہے یہ کہ تھوڑا جا ہولی پڑھ لیا کر. حضرت بلال حبشی کہندے نے میری تے تمنا میں ہور اچھی پڑھا اے ہور مارن. خدا دی قسم ابو بکر جیوں جیوں اے منو مار دے نے میرا عشق وددا چلا جاندہ ہے. آپ فرماندے نے بلال ہولی پڑھیا کر نا پیارے صدیق اے مارن میں اچھی پڑھاں گا. ابو بکر صدیق ویکھ کے نا اکھاں چانسو آ گئے. میں اختتامی مراحل وال جانا چاہنا ایک دو گلاں ہور عرض کرنا چاہنا ابو بکر صدیق دے حضرت سیدنا بلال حبشی دیاں. حضرت سیدنا ابو بکر صدیق کے منظر ویکھ کے اکھاں وچ آنسو آ گئے. چل دیاں سدھے مصطفیٰ کریم دی بارگاہ دی اندر آئے آ کے دست بستہ سلام عرض کیتا ہے. اکھاں بچ آنسو نکل دے پہنے. میری سرکار نے فرمایا اے ابو بکر کی گل ہے. عرض کیتی سونیا آج تھوڑے ایک عاشق نو مار پیندی ویکھی آیا ہاں کہ سونیا دل بڑا پریشان ہو گئے. جدوں میرے آقا اتنا جملہ سنیا ہے آقا کریم نے جملہ سن دیا سار اپنا دست مقدس ہیں اپنی جیب وال کیتا. جیب بچ کر کے آقا نے کچھ پیسے کڈ کے فرمایا بھی اے ابو بکر کہ میرے عاشق نو مار پیندی ویکھی آیا ہے تے انج کر اے میرے والوں بھی پیسے لے جا کے انہوں آزاد کروا کے لے جا کے اس غلام نو آزاد کروا لیا. حضرت ابو بکر صدیق کرد نے سونیا لج پالا کا سونیا ابو بکر کل جڑا مال ہے او بھی تے سونیا تھوڑا ہی ہے نا. میرے آقا نے فرمایا ابو بکر نبی دا ہر فعل امت دی تعلیم واسطے ہوندا ہے. تینوں دسنا ہے چاہنا وا کہ میرا اے عمل قیامت تک میرے آن والے غلاماں واسطے ایک سبق بن جائے گا. حضور کی فرمایا دسنا چاہنا وا غلاموں جتھے کوئی نیکی دا کم ہوندا ہے اوے رل کے حصہ پانا نبیاں دے امام دی سنت ہے. اے نبیاں دی امام دی سنت ہے. ٹھیک ہے آقا میں جانا وا. حضرت ابو بکر صدیق چل دیاں آئے امیہ بن خلف دے کول آ کے آپ نے فرمایا او امیہ او یار اس غلام ہوتے انہیں ظلم نہ کریا کر. امیہ بول کے آنا تینوں جے ہو دا ایڈا احساس ہے تے مول لے ابو بکر صدیق مسکرا کے فرماندے میں تے اگے ہی لینا ہے. 10 کنے پیسے کتنے پیسے غلام دے بدلے غلام دینا پینا. آپ نے فرمایا ٹھیک ہے منظور ہے. کلا غلام نہیں او دی بیوی بھی دینی پینی. فرمایا منظور ہے. او دی کلی بیوی نہیں او دا جڑا نال پتر ہے وہ بھی دینا پینا. فرمایا منظور ہے. بے ایمان سی نہ ہر گل تو مکرن والا پھرن والا بول کے کیا اندھا 7 اوکیا نال سونا بھی دینا چاہیے پہوے گا. 7 اوکیا پتہ کنا بندہ تیرا موجودہ 23 تولے سونا. کتنا 23 تولے سونا یہ بھی دینا پینا. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جدو اس بے ایمان دا جملہ سنیا آپ نے فرمایا کچھ ہور بھی آنا ہے تو وہ بھی دینا اس تے تیار ہے. آنا نہیں بس ٹھیک ہے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سارے پیسے دیتے اپنا غلام بھی دی بیوی بھی دا بچہ بھی دے کے جدو ٹرے نا امیہ ہس کے آکھن لگا بڑا سمجھدار ہے پر آج نقصان کھا گئے. آپ رک گیا. فرمایا کیوں؟ آکھن لگا اے کالا جا غلام دا اگر میں اپنے لو مول پانا تے 4-5 درم تو بعد مول نہیں سی پانا. تے تو اینے پیسے دے دیتے غلام دیتے ہی سونا غلام او دی بیوی او دا بچہ تے اینے تولے سونا بھی آج تو کاٹے چ رہ گئے ہیں. فرمایا بھائی مانا تینوں پتہ نہیں آج ہی تے صدیق وعدے چ گیا ہے. او کیویں؟ فرمایا تینوں پتہ ہے مول چیز دا نہیں ہوندا مول تے ہوندا طلب دا تے تینوں پتہ نہیں اینو طلب محمد مصطفیٰ نے فرمایا ہوا ہے. سیدنا ابو بکر صدیق پیسے ادا کر کے جدوں آئے اس کمرے دے اندر جتھے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ لٹا کے امیہ بن خلف اپنے نوکران واندا ہوندا سی کمرے وچ لٹا کے انہوں کوڑے مارو. آپ جدوں اس کوٹھڑی دے اندر تشریف لے کے آئے جہاں آپ نے جو دروازہ کھولیا ہے حضرت بلال حبشی نے سوچیا شاید مینوں مارن والے آ گئے نے. ابو بکر صدیق جدوں
جدو کمرے وچ داخل ہوئے نے حضرت بلال نے جدو قدمہ دی آہٹ سنی ہے کہ جلدی نال بلال حبشی زمین تے لیٹ گئے کہ شاید کوڑے مارن والے آ گئے نے جدو انج زمین تے لیٹے نے ابو بکر صدیق نے جدو بلال حبشی دی اے لیٹنے والی کیفیت نو ویکھیا ہے تے پکار کے فرمایا او بلال آج کوڑے والا نہیں آیا آج یار دا سنے آیا گیا ہے آج محبوب دا پیغام آیا ہے جدو اتنی عرض کیتی ہے سیدنا بلال حبشی دیاں اکھاں بچوں آنسو نکل آئے نے حضرت ابو بکر صدیق دوڑ دیا آیا کہ جلدی دے نال حضرت بلال نو زمین تو اٹھایا ہے اٹھا کے سینے دے نال لگایا فرمایا اے بلال چل میرے نال اے جناب کتھے جانا ہے فرمایا بلال تینوں مبارک ہوئے اس کافر کلوں تینوں میں آزاد کروا لیا ہے حضور ہن کتھے جانا ہے فرمایا کی پوچھنا بلال اوتھے جانا ہے جتھے ساری کائنات جاندی ہے رب دے حبیب دی بارگاہ وچ جانا ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ہن جدوں اس کمرے وچوں نکلے پیر ناصر صاحب جانے دی کیفیت کی سی انج ابو بکر صدیق نے کہ حضرت بلال حبشی دا ہاتھ پھڑ کے انج اپنے موڈے تے رکھیا موڈے تے ہاتھ رکھ کے تے نال لے کے جدوں چلے میرا تے وجدان کہدا ہے جا مکے دی گلی دی اندر ابو بکر صدیق حضرت بلال نو لے کے ٹرے ہون گے یقینا رب دی رحمت نے مسکرا کے فرمایا ہوئے گا او جبریل تھلے ویخ میکائیل تھلے ویخ اسرافیل تھلے ویخ حور و ملائک تھلے ویکھو یا اللہ کی ہو گیا زمین تے فرمایا ویکھو میرے نبی دے عاشقاں دی جوڑی جا رہی ہے ویکھو میرے نبی دے عاشقاں دی جوڑی پہچان دی ہے حضرت بلال حبشی فرمانے نے جدو ابو بکر صدیق منو نال لے کے مصطفیٰ کریم دی بارگاہ دی اندر آئے نے فرمانے نے حضور حضرت خدیجہ الکبریٰ دے مکان میں تشریف فرما سن فرمانے نے جدو میں حضور دے کول آیا آقا کریم دے سامنے کھجوران دا ٹوکرا پیا سی آقا نے جدو منو آؤندیاں ویکھے آقا اپنی جگہ تو اٹھ کے کھڑی آئے کہ حضور نے اپنے دومیں بازو انج کھول دیتے کہ کھول کے فرمایا بلال جلدی کر میرے سینے نہ لگ جا فرمایا بلال تیرا تے کلام میں ہی مشتاق نہیں تیری تے جنت بھی مشتاق ہے فرمایا میں ہی تیرا مشتاق نہیں جنت بھی تیری مشتاق ہے حضرت بلال فرماندے نے سرکار نے میں نے اپنے سینے دے نال لگایا سینے نال لگا کے حضرت بلال فرماندے نے پرانے سارے غم بھول گیا خدا دی قسم ہے جدو حضور نے پھڑ کے میں نے سینے دے نال لایا فرماندے نے حضور نے میں نے اپنے قریب بٹھایا تے میری طرف توجہ رکھنا فرماندے جدو سرکار نے بٹھایا نا میں نے کول اگے پیا سی بڑا سارا کھجوراں دا ٹوکرا میرے نبی نے اپنا مبارک ہاتھ اس ٹوکرے دے وچ رکھیا تے آقا نے انج کر کے ہاتھ ٹوکرے دے وچ انج رکھن لگ کدی ادھر حضور ویکھن لگ پا موٹی کھجور کیڑی ہے حضور نے ایک موٹی کھجور ویکھی بلال حبشی فرماندے نے میں ان کول بیٹھ کے سارا منظر ویکھدا سا پیا حضور نے موٹی کھجور چکی نا فرماندے نے میں سوچا بھی شاید ہن اپنے منہ سرکار پان گے فرماندے نے کھجور چوکے نا تے میرے والوں ویکھ کے فرماندے نے بلال جی منہ کھولے نا ذرا ہائے ہائے بلال منہ کھول حضرت بلال حبشی فرماندے جدوں میں منہ کھولیا نبیاں دے امام نے وہ موٹی کھجور اٹھا کے میرے منہ وچ رکھی پھر آقا نے ہاتھ پایا جڑی کھجور آئی حضور نے اپنے منہ چ رکھی فرماندے جدوں میں وہ کھا کے گٹھلی باہر رکھی نا حضور نے پھر موٹی کھجور چکی پھر میرے منہ وچ رکھی فرماندے نے میریاں اکھاں چوں آنسو نکل آئے حضور نے فرمایا بلال روندا کیوں ہے عرض کیتی سرکار رونا اس واسطے آئے ہیں پچھلے بھی مالک کو رہ کے آئے ہیں ہن ویکھ کے آئے ہیں حقیقی مالک کو لایا محبوب کرم کے جو فرماندے پیر حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے وقت گزردا رہا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے نال زندگی گزر دی رہی تو میرے کریم آقا علیہ السلام نے کی ارشاد فرمایا موجود اندر امام طبرانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے آقا کریم دے ارشاد گرامی نے نقل فرمایا حضور فرماندے نے آپ نے ایک دن حضرت بلال والو ویکھے نا آپ نے فرمایا بلال ایک اچھا انسان ہے تے سارے موزنہ دا سردار ہے بلال ایک اچھا انسان ہے تے سارے موزنہ دا اذان دینے والے دا بولو ذرا بلال سارے موزنہ دا سردار ہے گرامی قدر حضرات
حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت پاک دے حوالے نال علماء نے بہت کچھ بیان فرمایا. دو گلاں کر کے میں اجازت چاہنا. درد بریاں گلاں نے حضرت سیدنا بلال حبشی دیاں. جدو آقا کریم صلی اللہ علیہ وسلم دا وصال با کمال ہویا نا, آپ دے وصال شریف تو بعد دور صدیق اکبر آیا. حضرت بلال حبشی نے عرض کی تھی حضور مینوں اجازت دیو میں ملک شام چلا جاؤں. آپ نے فرمایا نہ, میں تینوں جان دی اجازت نہیں دینا. آپ کہندے نے تساں اس واسطے خریدیا سی کہ مینوں اپنے کول ہی رکھو, اے تواڈے کول آ رہے نے بھیا چولی والے 8 دن بعد آندے اور کچھ نہیں, 100 روپیہ کتنا وہ بول دے چھڑو تے 100 او جدی صفراں سفراں سائڈاں تے پوریاں ہون. اکثریت نہ صحیح گل ہے, روزانہ ویکھی دے وہ مسیتے وہ نوٹ دیندے نے جہاں سائڈ تو ادھروں صفر بھی لتھی ہوے تے اتلے پاسوں آ جڑا نا 2-3 بھی لتھے ہون وہ دیندے نے. 100 روپیہ بھی دے دو جتنے عوام آندی تے انشاءاللہ کم ٹیٹ فیٹ رہندا. ایک باری سبحان اللہ کھو ذرا پیار دے نال. حضرت ابو بکر صدیق نے فرمایا نا بھائی بلال میں تینوں اجازت نہیں دینی. جناب اس واسطے رکھیا سا جے کہ اپنے کول ہی. آپ نے فرمایا نہیں بلال اے وجہ نہیں سی کہ میں تینوں اس واسطے آزاد کرایا کہ تینوں اپنا نوکر بنا کے رکھاں گا. اصل گل لے وے تو ساری زندگی گزاری یہ مصطفیٰ کول تے تیرے تو وچھڑن نو میرا دل نہیں کردا. میں چاہنا تو میرے کول رہے. حضرت ابو بکر صدیق دے دور خلافت تک رہے. جدو آیا نا دور فاروقی, حضرت سیدنا بلال حبشی نے عرض کی تھی حضور میں نو شام جانے دی اجازت دے دی. آپ نے خیر اجازت دے دیتی, ملک شام چلے گئے. وقت گزردا رہا. ایک ویلا پھر ایسا بھی آیا جدو حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے جدو بیت المقدس نو فتح کیتا نا تے اس ٹائم بیت المقدس دے اندر حضرت بلال حبشی بھی پہنچ گئے. بیت المقدس دے اندر بلال حبشی بھی پہنچ گئے. جدو بیت المقدس سے حضرت بلال حبشی پہنچے نا تو حضرت فاروق اعظم نے فرمایا بلال جی جناب, فرمایا تینوں اذان دیتے ہیں بڑی مدت ہو گئی ہے کہ آج ساڑی تمنا ہے آج اے مسجد او ہی جتھے میرے آقا معراج دی رات آسمانہ تھے گئے سن, ایس مسجد ہی چو گئے سن. فرمایا بلال میری تمنا ہے آج اس مسجد چ بھی کھلو کے اذان پڑھ دینا ہے. حضرت سیدنا بلال حبشی نے اتھے بھی اذان پڑھی. اور روایات ہی چاہتا ہے جدو آپ نے مسجد اقصی میں نماز پڑھی نا اذان پڑھی تو جتنے اتھے صحابہ تابعین موجود سن سب دیاں اکھاں اشک بار ہو گئیاں. پھر ایک ویلا ایسا آیا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ملک شام اپنے گھر میں رات دا ٹائم ہے, بستر تے لیٹے نے, اکھاں بند نے, اکھ بند ہوئی قسمت جاگ پئی. سارے پیار نہ بولیے ذرا کوئی سبحان اللہ, پھر مچل کے بولو ذرا سبحان اللہ. اے گوڑیاں تو ہاتھ اللہ کے ذرا ہاتھ چوکے کوئی سبحان اللہ دیکھو. حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ ملک شام اپنے گھر وچ آرام فرما رہے ہیں, اکھاں بند نے. خواب دے اندر حضرت بلال حبشی کی ویکھ دے نے نبیاں دے امام تشریف لے آئے. آپ نے فرمایا بلال ایک گل چنگی نہیں. حضور کی ہویا ہے؟ فرمایا بلال ہن سانو ملن بھی نہیں ہویا. اے بلال سانو ہن ملن بھی نہیں ہوندا. حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ رو کے عرض کر دینے آقا جے ایک گل سرکار میں آج ہی آ جانا وا. کتب تواریخ وچ لکھے ہے کہندے نے جدو بلال حبشی نے خواب ویکھے فوراً آپ دی اکھ کھلی ہے تے جلدی نال اٹھ کے وضو کر کے 2 نفل پڑھے نے. اپنے گھر والے نو کہندے نے میری سواری دا انتظام کرو. حضور کتھے جانا ہے؟ فرمایا مینوں آقا بلا رہے نے, میں حضور نو ملن مدینے وچ جا رہے ہاں. میں آقا نو ملن واسطے مدینہ طیبہ جا رہے ہاں. رات دا ٹائم بلال حبشی رضی اللہ تعالی عنہ ملک شام تو سفر کر دیاں مدینہ طیبہ دے اندر حاضر ہوئے. اور آپ دی تمنائیں سی چاندے سن کہ میں اپنے چہرے تے نقاب رکھ کے سرکار دی بارگاہ وچ سلام کر کے واپس ٹر جاواں گا, کسے نو ملاں گا ہی نہیں. حضرت بلال حبشی جدو مسجد نبوی شریف وچ آئے نے اور روایات چاہندا بلال حبشی جدو مسجد وچ آئے نے اس جگہ تے جدو نظر پئی جتھے میرے آقا پیندے سن, بلال جدو یہ جگہ ویکھی ہے تے ہچکی بند گئی بلال حبشی دی. پھر مسجد دیاں گٹھاں وچ آقا نو تلاش کر دے نے. آقا جدو نظر نہیں آئے حضور دی قبر مقدس تے جا کے بہ گئے.
اکھاں چوں آنسو نکل دینے تے رو کے آندے نے سونیا لج پالا کا جدوں میں شام وچ ساں اے اوتھے فرمایا جے بلال ملن نہیں آوندا آقا جی آیا واں ہن چہرے تے پردہ پا کے بہ گئے ہو آقا میں تھوڑا غلام بلال تہاڈی بارگاہ دے اندر حاضر ہو گئے ہو جدوں بلال حبشی روئے نے صحابہ نے جدوں رونے دی آواز سنی ہے سب دوڑ کے آ گئے صحابہ نے ویکھیا اے تے بلال حبشی آ گئے نے اے مؤذن رسول آ گئے صحابہ کہنے لگے اے بلال یار مدتاں ہو گئیاں نے سانو او اذان تے سنا دے جڑے نبی پاک دے سامنے کھڑیاں ہو کے اذان پڑھ دے ہوندے سو اے بلال حبشی رو کے کہندے نے او میرے پیر بھائیو تانوں پتہ ہی نہ آقا تو بعد میں اذان پڑھنا چھڑ دیتی ہے ایک واری فاروق اعظم نے کہن تے مسجد اقصی وچ پڑھی ہے ہن میں پڑھا کس طریقے دے نال جدوں اشہد ان محمد رسول اللہ کہنا وا تے او جگہ تے مینوں سرکار نظر نہیں آن گے تے میرے تو اذان مکمل نہیں ہو سکے گی صحابہ کرام کہندے نے بلال سنا دیو مگر بلال انکار کر دے رہے صحابہ نے آپس وچ مشورہ کیتا آندے نے سب نو بلال انکار کر سکدے نے پر حسنین کریمین نو انکار نہیں جے کرن لگے حسنین کریمین نو انکار نہیں کرن گے حضرت امام حسن تے امام حسین نو بلا لو جدو امام حسن تے امام حسین آئے نے اے بلال جدو بلال پاک نے امام حسن و حسین نو ویکھیا ہے حضرت بلال امام حسین تے امام حسن سینے دے نال لگائے کدی پیشانی تے بوسا دے نے کدی ہتھاں نو چم دے نے حضرت بلال نو حضرت امام حسن تے امام حسین کہنے لگے اے بلال ایک ساڈی تمنا ہے اے شہزادیو دسو کیڑی تمنا ہے حضرت امام حسن تے حسین کہنے لگے بلال آج او اس اذان سنا دیو جڑی ساڈے نانے دی موجودگی وچ سنا دے رہے ہو حضرت بلال دی ہچکی بد گئی رو کے کہنے رہے ہو شہزادیو ساری کائنات نو انکار کر سکدا سا سونے ہو تھانو انکار نہیں کر سکدا ساری کائنات نو انکار کر سکنا پر تھانو انکار نہیں کر سکدا بلال پھر اذان سناؤ امام نبھانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جملے لکھے فرماندے نے جدو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ چبوترے تے کھڑے ہوئے نا اذان پڑھنے واسطے تو جدو پہلا جملہ پڑھے اذان دا محبت نال ذرا ایک باری سارے بولو ہاں سبحان اللہ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جدو چبوترے تے کھڑے ہوئے کنہ میں چنگلیاں داخل کی تیاں نے داخل کر کے پکار کے کہنے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ علامہ نبھانی کہنے نے فرماندے نے جدو بلال حبشی نے اذان پڑھنی شروع کی تھی ہے فرماندے نے مدینے دیاں کنواریاں عورتاں لڑکیاں اپنے گھراں وچ باہر نکل آئیاں صحابہ گھراں وچ آ رہے نے اکھاں وچ آنسواں دا سیلاب امڑیا ہویا ہے مسجد نبوی صحابہ نال کھچا کھچ بھر گئی صحابہ کہندے نے اج جدوں بلال نے اذان پڑھی ہے انج لگا سی جویں آقا دا وصال اج ہویا ہے حضور دی زمانے دی یاد تازہ ہو گئی جدو حضرت بلال حبشی اذان پڑھی ہے پڑھ دیا جدو اس جملے تے آئے نے اشہد ان محمد رسول اللہ کہ جملہ جدو پڑھیا نا تو اس جگہ وال ویکھیا اور روایات بھی چاہتا ہے آپ جدو اذان پڑھ دے سن چبوترے تے کھڑے ہو کے کنا چنگلا ہوندیاں سن تے جدو اشہد ان محمد رسول اللہ تے ہوندے سن تے انج کان وچ انگلی کڈ کے نا انج سرکار وال اشارہ کر کے آندے سن اشہد ان محمد رسول اللہ تے جدو اذان دیتے ہیں اے جملہ پڑھیا نا انج
انگلی پیچھے ہٹائی اینج نظر ماری سامنے سرکار نے غش کھا کے زمین تے ڈگ پائے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پھر تھوڑی دیر تو بعد ہوش جدو سنبھلیا پھر اذان دیتی پھر اسے طریقے نہ پھر 3 مرتبہ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا شہزادے ہو مینوں معافی دے دینا میرے تو اذان مکمل نہیں ہوتی کیونکہ اس مسجد وچ میں اذان ادو پڑھدا رہا جدوں آمنہ دے لال میری اکھاں دے سامنے ہوندے سن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حاضری دے کے واپس چلے گئے حلیۃ الاولیاء دے اندر روایت جدو آپ دا آخری ویلا آیا نا آخری ویلا تے ایک رات پہلے نبی پاک دی زیارت ہوئی حضور نے فرمایا بلال ساڑھے کو لاؤن تے دل نہیں کردا عرض کی تھی حضور میں تے اڈیکن ڈیاں کدوں ویلا ہوئے جدو تہاڈی بارگاہ پہنچا آپ نے فرمایا بلال پھر کل افطاری آ کے تو ساڑھے کو ہی کرے گا صبح جدو دن چڑھیا نا تو سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی زوجہ نو دسیا کہ میں نے راتی خواب سرکار دی زیارت ہوئی تھی آپ نے فرمایا کل افطاری تو ساڑھے کو لا کے کرے گا تو آپ دی بیوی رو پئیاں جدو روئیاں نا تو حضرت بلال حبشی کہنے لگے آج ہی تے خوشی دا دن ہے وہ کہندیاں حضور میں پریشان ہاں تسی کہہ رہے ہو خوشی دا دن ہے کادی خوشی ہے تسی تے ساڑھے تو جدا ہو رہے ہو آپ نے فرمایا تواڈے تو جدا ہو رہے ہیں پر میں اپنے یاراں دے کول جا رہے ہوں گرامی قدر حضرات سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آقا کریم علیہ السلام دیو غلام نے جنہاں نو مکے دے کافر مار دے سن پر جدو میرے آقا دے بارگاہ وچ آ گئے میرے آقا نے کعبے دی چھت تے چڑھا کے فرمایا بلال ایتھے چڑھ کے اذان سنا دے اور اے وہی بلال نے جنہاں دے متعلق آقا کریم نے فرمایا بلال راتی میں جنت دی گلی ٹردا پیا سا تے میں اپنے اگے اگے تیرے قدماں دی آواز سنی انی سمیتو دفنا علیکا یا بلال فی الجنہ فرمایا بلال تیرے قدماں دی آواز نو میں جنت وچ سندا پیا سا گرامی قدر حضرات جڑا نبی جنت وچ جا کے بلال دے قدماں دی آواز نو سن لیندا ہے او نبی گنبد خضرا وچ جا کے اپنے غلاماں دے سلام کہے ہوئے انہوں نہیں سن سکدا حضرات گرامی اللہ دی پاک بارگاہ چ دعا ہے اللہ میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ